الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا۔ میرے محترم دوستو بھائیو، اللہ تعالیٰ دا پورا قرآن سارے انسانوں دے واسطے زمیندار مزدور تاجر امیر غریب مرد عورتوں واسطے ہدایت تے نصیحت نامہ ہے، خیر خائی ہے، بھلائی ہے۔ اگر کوئی کان لا کے نو سنے تے سمجھے تے عمل کرے۔ ساڈے پیارے نبی، سونے نبی، آخری نبی، امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ 7 لاکھ حدیث ہیں۔ امت جو 2 آدمیوں ساریاں یاد ہیں، امام احمد تے امام ابو زرع۔ 7 لاکھ کل حدیث ہیں، ایک قول 10 لاکھ دا بھی ہے لیکن راجے 7 لاکھ تے 7 لاکھ حدیثاں اللہ دے نبی دیاں، وہ بھی ساڈے واسطے نصیحت تے خیر خائی دا پیغام۔ اللہ کرے کہ سن شوق نال پڑھیے سنیے زندگیاں لائیاں دے ارادہ کرتے ہو سارے دوست۔ میں اس ٹائم ایک قرآن پاک دی ایت دا ٹکڑا پڑھیا جن دے اللہ کہہ رہے ہیں اے ساری دنیا دے سارے انسانوں وما آتاکم الرسول فخذوہ، میرا سونا آخری نبی جڑیاں جڑیاں گلاں دا تھانوں حکم دے کر لینا، وما نہاکم عنہ فانتہوا، میرا نبی جڑا کم تھانوں روکے رک جانا۔ اے ہے سارا دین تے عشق مصطفیٰ، جھڑیاں لا لیاں اٹھے چم لیے، اور اس نبی دے دسن تے استنجا بھی نہیں آندا تے غسل بھی نہیں آندا تے تیمم بھی نہیں آندا تے پاک بھی کوئی نہیں تے نپاک جسماں نال نپاک اپنے ہاتھ اپنے نبی دے نا تے چم کے سمجھیے کہ نبی دا حق ادا ہو گیا تے ایڈا نبی سستا کوئی نہیں ہے۔ اس نبی دی گلاں بنی ہیں اپنی شادی وچ مہندی مایوں مسکیدن میوزک مووی اے 5 میمہ کڑیے۔ محمد صلی اللہ علیہ وسلم کی نام ہے، محمد کے نام میں بھی میم ہے۔ اس میم کی محبت میں اپنی شادیوں کو 5 میموں سے پاک کریں۔ مہندی کی رسم، مایوں کی رسم، مس گیدرنگ عورتوں میں مرد مردوں میں عورتیں، فلمیں بننی، میوزک مووی تے اے ساریاں شادیاں بھی سیرت و نبی ہیں۔ اوتھے کنجر نہ چاہتے ہیں جلے 4 پیسے حلال حرام دے آ جاویں انے ہو جاتے ہیں تے اگے پیچھے جی حضور نے نا تے انگوٹھے چوم کے 4 جھڑیاں لا کے تے بھیڑاں نو حصہ جائیداد چ کوئی نہ دتا سارا کھا گئے ہاں جی، اور 2 دیگاں جلسے ریٹ چھڑیاں تے سمجھا جہنم حرام ہو گئی۔ دا ساڈا دین سستا نہیں، اے نبی سستا نہیں، اپنی زندگی نو بدلنا ہے۔ اللہ تھانوں سامنے سارے نو توفیق دے جو اس نبی دیاں 7 لاکھ حدیثاں چوں ایک حدیث قرآن دی آیتاں چوں ایک ادھی ہے جن دے حکم ہے کہ میرا نبی جڑا کما دا حکم دے کر لینا، جڑیاں برائیاں تو روکے رک جانا، اسی ارادہ کر لی تو 7 لاکھ حدیثاں چوں ایک حدیث۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا جیڑا امتی پنجابی سندھی بلوچی مرد عورت کالا گورا پڑھیا لکھیا ان پڑھیا 6 چیزاں دی ضمانت دے میں اور جنت دا ضامن۔ نمبر 1 نماز دی پابندی، سفر حضر خوشی گھمی نماز نہیں چھڑنی، مرد کوشش کریں جماعت نال عورتاں مستحبہ۔ نمبر 2 زکات دی پابندی، زکات حساب کر کے دینا، عشر صحیح جگہ تے دینا۔ نمبر 3 امانت دی پابندی، چوری نہیں کرنی۔ ہن میٹر چوری دے، بجلی چوری دی، مچھر دے پانی وچ دھوکھا دے کے دودھ وچ چوری، پانی فصل وچ چوری دا، ہاں جی، کو محکمہ دا چور، کو ملکاں دا چور، کو خزانے دا چور ہے۔ اللہ کے نبی کہہ دے ضمانت دیو کہ چوری نہیں کرنی۔ اکھاں دی بھی چوری نہ ہوے کہ دنیا دی دھی بہن نوں نہیں دیکھنا ہے، جلے غیر محرم سامنے آوے نبی نہ ہو جا، جب محرم سامنے آئے نبی نہ ہو جا۔ ماں نو ویکھ، پیو نو ویکھ، استاد نو ویکھ، شیخ نو ویکھ، رحمت برسے گی۔ کہ غیر محرم کو دیکھیں گے فیس بک کے بمباشیاں کرے گا تو لعنت آئے گی، نبی رٹ جائے گا، اللہ ناراض ہو جائے گا، اکھاں دی چوری ہو جائے گی۔ تو کتنی گلاں ہو گیاں؟ نماز دی پابندی، زکات دی پابندی تے امانت دی پابندی۔ نمبر 4 زبان کی پابندی، اندے چ گالی ٹھوک گالی گلوچ لڑائی جھگڑا فسادات برائی دی کوئی گل نہیں، جتھے بھی دوے دی برائی نہیں، زبان نوں قابو وچ رکھو۔ اللہ کہتے ہیں، اللہ نبی کہتے ہیں دیو کریں میں تھوڑی جنت دا ضامن۔ یہ ساری زبان کینچی طرح چل رہی ہے، رشتے لڑائیاں پا اللہ کے نبی لڑیاں دی صلح کران گئے، ساری زندگی نماز کدے دا سارا لے کے مسیتی پہنچے لیکن صلح کران گئے، صلح مشکل کام ہے تے بنو عمر قبیلہ مدینے لیٹ ہو گئی، حضرت ابوبکر صدیق نماز شروع کی، پیچھے نبی کا سردار آیا، یہ صلح ایڈا بڑا کام ہے۔ امام بخاری کہندے جتنے لڑائیاں ہو جائیں خاندانہ قبیلیاں والے ہیں، بادشاہ وقت اپنے دوستاں احباباں نال مل کے علماء شیخ الدین مفتی بڑے لوگ جڑے دی لوگ گل سن دے یہ جامن تے لڑن دے وچ کی کران صلح کرا، ایڈا بڑا کام ہے۔ لڑان والے بہت ہیں، صلح کرنا ہے کوئی۔ یہ زبان رشتے جوڑنے کے لیے استعمال ہو، توڑنے کے لیے ذکر ہے، اللہ کی تلاوت کی خیر دی گل ہے، دین پہنچانے سکھنے۔ اور 5ویں گل پیٹ وچ حرام دا کوئی پیسہ نہ جاوے، جوا سٹا لاٹری لکی کمیٹی یہ سود رشوت ملک و ملت دے راج کافروں دے کے دھیاں بہناں بیچ کے آفیہ طرح ایتھے جائیداداں تے شادی حال بنا دے دو پٹے منہ ایہو جے لانتی کام نہ کرے، پیٹ وچ نہ حرام مال نہ پاوے ہے یا نہیں تے حرام تو پیٹ نو بچا لے تے 6ویں گل ہے کہ شرم و حیا دا پہرےدار ہوے، بدکاری نہ کرے ہیں۔ حضور فرماتے 6 چیزاں دی ضمانت دیو، جیڑا 6 کام کرے گا اون دے واسطے سارا دین آسان ہے۔
ان واسطے سارا دین فرمایا میں ان کی جنت کا سامنے میرے نال ارادہ کرتے سارے لوگ ختم ہو رہا ہے بڑا بڑا جلسے پیغام اتنا کافی نمبر ہے نماز کی پابندی نمبر 2 زکات کی نمبر 3 امانت چوری نمبر 4 زبان غلط استعمال نمبر 5 پیٹ گل مال نہ جائے نمبر 6 بے شرم نہ ہوے بے حیا نہ ہوے بدکاریاں نہ کرے حیادار ہوے حضور فرماتے ہیں جو زمانہ بس تھوڑی جنت کا ضامن بزرگوں کی برکت اور مولا ظہور صاحب سارے بزرگ چاچا محمد سارے بزرگ میں آیا سی ملنے کی ملاقات ہوئی تھوڑے سارے بزرگوں ملاقات ہو گئی کہ چلو تھانوں ایک تحفہ دے کے جاؤ ٹھیک ہے جڑے دی مونجی چاول دی فصل ہوئے گی وہ 5 کلو تھانوں مونجی دے گا جڑے دی مونگ پھلیاں تھانوں مونگ پھلی دا ایک ڈبہ دے دے گا ہے جی تو جتیاں والا تحفہ کی دے گا جتی دے دے گا اسی نہ جتیاں والے نہ مونگ پھلیاں والے اسی تو قرآن حدیث والے ہیں تو تھانوں جاندے جاندے کی دے کے جا رہے ہیں تحفہ دے کے جا رہے ہیں اے دوستاں اگے بھی یہ تحفہ بننا ایک دونوں تحفہ دیتا کرو اندر محبتاں بنتی ہیں ٹھیک ہے سارے بزرگ خوش ہو سارے مولا دوست صاحب کو آندے سے وہ نہیں اسی کیا ان کا بھی کو تھوڑا جہا نسبت کا بھی خیال کریے نہ بزرگوں کی زیارت کریے انہوں کی جگہ کریے اللہ محبت نصیب فرمائے الحمدللہ رب العالمین یا الہ العالمین اکرم الاکرمین سارے گناہ معاف فرما مشکل آسان فرما یہ سارے بڑے چلے گئے انہیں سارے دی بخشش فرما ساڈا خاتمہ بھی ایمان تے فرمانا بیماریاں تکلیفاں دور فرما اپنے سونے نبی دے سونے طریقہ تے چلنے والا بنا یا اللہ ہر طرح دے شیطاناں ہندوؤں تے یہودیاں تے کافراں دے طریقہ تے چلنا تو محفوظ فرما یا اللہ اس مسجد مدرسے کو آباد فرما اے جڑے بزرگ ساڈے انہاں دا سایہ شفقت دیر صحت تے قوت نال سب نصیب فرما صلی اللہ